یا رسول اللہ وسلام علیک یا حبیب اللہ۔ لجپال کریم نبی غم خار حسین کو چمدا واللیل جا زلفاں ہاتھ دے کے لجدار حسین کو چمدا او کر حیدر اپنی الفت دا اظہار حسین کو چمدا سارا جگ سرکار دا نا چم دے سرکار حسین کو چمدا بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا بے مثال گھر